جڑی میں آیت کریمہ پڑھی اس دے وچ میرے مالک نے ارشاد فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسِ۔ اس آیت مقدسہ دے اندر رب العالمین قیامت تک آون والے ہر انسان نو پیغام دیتا بھئی خدا دی بارگاہ دے اندر تھوڑا کیڑا ایمان قبول ہو سی۔ مالک نے ایمان دا معیار دسا بھئی کیڑا ایمان تساں گھن کے آسو کیڑے انداز دا او ایمان ہو سی۔ اگر انہیں ایمان ہویا تا خدا ایمان قبول کرے سی، اگر انہیں ایمان نہ ہویا مالک قبول کو نہ کرے سی۔ مالک کیویں ایمان قبول کرنا ہوں جس ٹائم کافران دی واری ہے نا منافقین کی کرنے ہیں منافقین نو آکھا گیا بھئی وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسِ بھئی ایویں منو جیویں لوگاں نے مننا ہے۔ اور لوگاں تو مراد کون ہے؟ فرمایا لوگاں تو مراد نبی دے صحابہ ہیں۔ رب العالمین پیا فرمائندہ ہے بھئی میڈی بارگاہ دے اندر تھوڑا او ایمان قبول ہو سی جو تھوڑا ایمان صحابہ دے ایمان ورگا ہو سی۔ تا پوچھنا اے ہے کہ مالک صحابہ دا ایمان کیویں ہے؟ تا صحابہ سانو دسا کہ ساڈا ایمان اے ہے کہ اسا اپنی اولاد قربان کیتی، مال قربان کیتا، جان قربان کیتی، ہر شے قربان کرن تو بعد آقا یا رسول اللہ کل مصیبت بعدک جلل سونا ہر شے لوٹا کے بھی آتے ہیں جس ٹائم تھوانو دیکھ گنو سانو سارے غم بھول ویندے ہیں۔ او والدین ٹور باندھیں اولاد قربان کر دیتی، مال قربان کر دیتا، ہر شے قربان کرن تو بعد صحابہ دا نعرہ ہوندا ہے کل مصیبت بعدک جلل سونا جس ٹائم اساں تھوانو دیکھ گنے ہیں سانو سارے دکھ نکے لگ دے ہیں۔ حضرت ابو ہریرہ وقت دسا بھئی سانو اور دکھ نکے کیوں لگ دے ہیں؟ فرمایا وجہ اے ہے اذا رأیتک تابت نفسی وقرت عینی فرمایا حضور نال سانو محبت ہی اتنی ہے کہ اگر اسا حضور نو دیکھ گنو ہاں ساڈیاں اکھیاں بھی ٹھڈیاں ہو وینیاں ہن ساڈے دل بھی ٹھڈے ہو وینے ہیں۔ وقت جلے اکھیاں بھی ٹھڈیاں ہو وین دل بھی ٹھڈے ہو وین وقت بندے نو غم دا احساس کتھوں ہو سی؟ وقت بندے نو نہ دنیا دی پرواہ ہونی ہے نہ اولاد دی پرواہ ہونی ہے کسے شے دی پرواہ نہیں ہونی۔ صحابہ نو ہکے شے دی پرواہ ہوندی ہے کہ سونا راضی ہو ونجے۔ اتنی محبت ہے صحابہ نو تے صحابہ دی او محبت دا انداز غزوہ احد دے اندر حضرت عمارہ بن زیاد بن سکن مسلمان جس ٹائم جنگ جیت گئے نا تو حضرت عمارہ بن زیاد تھوڑی جہیں دور لیٹے ہوئے جسم دے تے زخماں دے نشان ہیں کتھیں تلوار لگی ہوئی ہے کتھیں نیزہ لگے ہوئی ہے کتھیں تیر لگے ہوئی ہے۔ ہن زخماں دی اس تکلیف دے اندر حضرت عمارہ بن زیاد لیٹے ہوئے ہیں تے امام بہقی فرمائنے آپ دے پیراں دے وچوں روح نکل چکی ہے تلواں دھڑ بے جان ہو چکا ہے۔ ہن جس ٹائم حضرت عمارہ بن زیاد اس حالت وچ پہن کے تلواں دھڑ بے جان ہو چکا ہے لیکن جان اجے تک باقی ہے، سماعت اجے تک باقی ہے، سن سکتے ہیں، اکھیاں نال دیکھ سکتے ہیں۔ اسے منظر دے وچ کناں وچ آواز آئی این عمارۃ بن زیاد میرے محبوب نے آواز دیتی فرمایا اے میرے صحابہ میرا غلام عمارہ بن زیاد کتے ہے۔ جس ٹائم حضور نے یہ آواز جتنی نا تا عمارہ بن زیاد دے کناں دے وچ پئی کہ سونا محبوب مینوں یاد پیا فرمیندا ہے حضور مینوں یاد پہ فرمیندے ہیں تا عمارہ بن زیاد اٹھی تا سکدے نن صحابہ فرمیندے عمارہ بن زیاد اپنیاں آرکاں دے زور دے ہوتے پہلے ہک آرک ٹیکی تھوڑا اگو تے تھے وت دوجی ٹیکی ٹکیندے اگو تے آندے آندے مصطفیٰ دے قدماں دے وچ سر رکھ کے عرض کی تھی یا رسول اللہ بھاویں جسم بے جان ہو چکا ہے محبوبہ جتنی بھی جان ہے تھوڑے قدماں وچ حاضر ہو گیا۔ یا رسول اللہ تلواں دھڑ بے جان ہو چکا ہے لیکن محبوبہ اے بے جان دھڑ دے نال بھی جتنی جان بچی ہوئی ہے تھوڑے قدماں وچ پہنچ گیا ہاں۔ ہن عمارہ بن زیاد جس ٹائم حضور دے قدماں وچ پہنچے نا تا امام بہقی فرمانے آپ نے کوئی عمل نہیں کیتا فرمایا حضور دے قدم چومے حضور دے پیر چمدے اسرائیل نے روح قبض کر گئی دی۔ ہن ایک منظر ضرور یاد رکھا ہے کہ محبوب تے غلام دی روح پرواز کیڑے رنگ وچ ہوئی فرمایا اس رنگ وچ پرواز ہوئی کہ غلام نبی دے پیر پیا چمدا آئی تے امام بخاری شریف دے اندر حدیث گن کے آئے ہیں کہ جیڑا بندہ جیڑی حالت وچ فوت ہویا دہاڑے قیامت دے اسے حالت وچ کھڑا کیتا ویسی ہن جیڑے غلام دی جان نبی دے پیر چمدے ہویا نکلی ہے دہاڑے قیامت دی نبی دے پیر چمدے ہویا کھڑا ہو سی۔ اے صحابہ دی محبت ہے نبی دے نال۔ ہن ایک صحابی کو بخاری شریف دی حدیث مبارکہ ہے
ایک بندہ آیا ایک صحابی رسول کو تابعی آیا پوچھن لگا تساں محبوب دی زیارت کیتی ہے تساں محبوب نال وقت گزارا ہے آقا کریم علیہ السلام نال اتنی جو محبت کریں دے ہے تو سانو دسو بھائی آقا کریم علیہ السلام دی او محبت سانو واضح تک کرو بھائی تھانو حضور نال کتنی محبت ہے تا اگو صحابی ہے کوئی دوجی پارٹی تا ہے کونی کوئی دل وچ بغض رکھن والا تا ہے کونا کوئی دل وچ میل رکھن والا تا ہے کونا صحابی ہے نا محبت ہے حضور نال صحابی اس ساتھی نو باہر کھڑایا اندر لگا گیا اندروں ون کے ایک چھوٹی جہی ڈبی چاہ کے آیا اے میں مفہوماً گل عرض پیا کرے نا ایک چھوٹی جہی ڈبی چاہ کے آیا اس ڈبی نو کھولا اس ڈبی دے اندر ایک چھوٹا جہا وال موجود ہے ہن جس ٹائم صحابی نے او وال سامنے کیتا اپنے ساتھی نو آکھن لگا اے بندہ خدا مینوں اپنی اولاد تو ود کے مینوں اپنی ماں پیو تو ود کے اپنی جان تو ود کے اپنے مال تو ود کے فرمایا اس کل کائنات تو ود کے اگر مینوں کوئی شے پیاری لگدی ہے تا اپنے نبی دا وال پیارا لگدا ہے مینوں ہر شے تو ود کے اپنے نبی دا وال پیارا لگدا ہے تا میں ہن او دوجا موضوع نال رلاونا چاہندا ہاں کہ جنہاں صحابہ نو نبی دے وال ایڈے پیارے لگدے ہن انہاں نو نبی دے بال کیڑے پیارے لگدے ہو سن یہ تو صرف والاں دی گل ہے نا نبی دے بالاں دی تے شان ہی وراء الورا ہے نبی دے بالاں دی تے شان ہی بڑی اونچی ہے نا جڑے صحابہ کل کائنات تو ود کے نبی دے والاں نال پیار کریندے ہن او نبی دے بالاں نال کیڑا پیار کریندے ہو سن ذرا بلند آواز نال آخر سبحان اللہ یا علی میں صرف دو ترے منٹ جڑے میرے راندے پین جڑی گل میں کرنی ہے پہلی حدیث مبارکہ افضل البشر بعد الانبیاء خلیفہ بلا فصل حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ صدیق دی او ہستی ہے کہ جیندے لہجے وچ رب بولے اس نو صدیق آدے ہیں جیندہ لہجہ رب نو چنگا لگے اس نو صدیق آدے ہیں تے قبلہ میں یہ گل ایویں نہیں کیتی اگر کوئی آ کے پوچھے میں دلیل دیون کیتے تیار ہاں کہ معراج دی رات جس ٹائم سونا لا مکان دے اوتے پہنچا محبوب دے کنا وچ آواز آئی کف یا محمد ان ربک یصلی محبوب رک جا تیرا رب درود پیا پڑھدا ہے تیرا تے میرا کریم نبی پریشان ہو گیا بھئی پہنچا میں لا مکان تے کھڑوتا لیکن جیڑی کنا وچ آواز آئی ہے لہجہ صدیق دا ہے ہن اگلے جملے دے ہوتے آخری بندے تک دی آواز ضرور آمنی چاہی دیئے آقا کریم علیہ السلام پریشان ہو گئے بھئی پہنچا میں لا مکان تک کھڑوتا جتے جبرائیل بھی نہیں پہنچ سکتا اتھے میں پہنچا کھڑوتا اتھے صدیق دی آواز کی میں پہنچی صدیق دا لہجہ کی میں پہنچا تو رب العالمین نے فرمایا میرا محبوب پریشان نہ ہو تینو کائنات دے اندر سب تو ود کے صدیق پیارا لگتا ہے رب العالمین بھی پسند کیتا بھئی یار نال گل بھی کیتی ونجے یار دے لہجے کیتی ونجے امام عبد الوہاب شارانی اس روایت میں نقل کرنا لیں آپ فرمانے کہ رب العالمین فرمایا محبوب تو جو میرے کل آیا ہیں تو میں کہ تینو پہلا توفہ ہی تیرے یار دا لہجہ دیتا ونجے کہ تیرے نال رب بھی کلام کرے تیرے یار دے لہجے وچ کلام کرے او صدیق اکبر مونڈھاں دے ہوتے امام حسن نو بہا کے مدینے دیاں گلیاں چ پھرا کے ارشاد فرمیندے ہن شبیہن بن نبی لیس شبیہن بے علی ہن اے حدیث مبارکہ دا ترجمہ تو تساں یقیناً سنیا ہو سی لیکن جیڑی گل اندے چوں میں کرنی ہے میں یقین نہ لادا تساں کسے کول کو نہ سنی ہو سی ہن حضرت ابو بکر صدیق مونڈھا ہوتے حضرت امام حسن نو ہی بہنے ان امام حسین نو ہی بلہنے ان تے گلیاں چ پھرا کے اعلان کرنے ان اے لوگو شبیہن بن نبی اے حسن نبی دے نال رلدا ہے علی نال نہیں رلدا عاشق نے عشق دی دنیا چ کے پوچھا صدیق ذرا تساں سمجھاؤ کیا حسن چہرے دے نال حسن دا چہرہ نبی نال رلدا ہے اس واسطے تساں فرمایا چہرہ ضرور رلدا ہے لیکن میں اے گل کیتی مونڈے تے چاوڑ تو بعد
کسی نے پوچھا صدیق وقت واضح کرو نا کیوں ایویں کیتی نہیں؟ آپ فرمایا اس واسطے کیتی ہے، اس دی وجہ اے ہے کہ جس ٹائم میں ہجرت دی رات حضور نو منڈے تے چایا ہے، جیڑا لطف مینوں نبی نو چاہندے آیا ہے وہ لطف حسین نو چاہندے آیا ہے۔ فرمایا جیرا لطف نبی نو چاہندیاں رب نے مینوں عطا کیتا ہے، جیری دل وچ ٹھنڈک نبی نو چاہندیاں آئی ہے، وہ ٹھنڈک رب نے حسن نو چاہندیاں عطا کر دیتی ہے۔ شبیہ بن نبی لیس شبیہ بعلی، حسن نبی نال رلدا ہے، علی نال تے رلدا ہی نہیں۔ اے محبت ہے صحابہ دی نبی دی آل دے نال، اے رنگ ہے انہاں دا آپس وچ محبتاں والا۔ اساں تے محبتاں کدا سمجھیاں ہی کون ہے نا، اساں تے دنیاوی مولویاں دیاں سن تک کے ودے ہیں، اساں تے اج دے لوگاں دیاں سن تھک کے ودے ہیں۔ ذرا انہاں کول ونج کے تے پوچھو بھئی تھوڑیاں کتنیاں محبتاں ہن۔ اگر صدیق کول پوچھو تے تھانوں حسن کتنے پیارے ہن، او دی سہسن بھئی حسن مینوں ممبر تو لاون دا کہ میں لے آندا ہاں۔ ہن تساں سنی ہو سی اے حدیث مبارکہ بھئی امام حسین حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ آپ نو آکھا ہی بھئی انزل علی ممبر ابی، بھئی میرے پیو دے ممبر تو لے ہا۔ لیکن اے واقعہ خلیفہ بلا فصل حضرت ابوبکر صدیق دے دور وچ پہلے ہو چکا ہے۔ پہلے جس ٹائم صدیق اکبر ممبر تے چڑھے نا تا امام حسن فرماون لگے اے ابو بکر میرے نانے دے ممبر تو لے آ۔ تے صدیق نے اے نہیں آکھا بھئی میں تا وقت تا خلیفہ ہاں میں کیوں لے آواں، آپ ممبر تو تلے لے کے آئے۔ حضرت علی آکھن لگے صدیق بچے ناراض نہیں تھی ہونا لیکن اگو صدیق اکبر ہن نا، عاشق ہی نا، وت عاشق نو نبی دی ہر نسبت نال پیار ہوندا ہے، عاشق نو نبی دی ہر شے پیاری لگدی ہے۔ حضرت ابوبکر صدیق ناراض نہ ہوئے بلکہ امام حسن نو چاہیا، امام حسن نو بوسہ دیتا، ممبر تے بلایا، وت اعلان کیتا ایھا الناس ارکبوا محمدن فی اہل بیتی، کہ لوگو اگر نبی دے نیڑے تھیونا چاہندے ہو آل نال محبت کیتی کرو۔ اے اعلان صدیق اکبر دا ہے کہ اگر نبی دا قرب چاہیدہ ہی نے تا آل نال محبت کیتی کرو۔ تا اساں لوگ انہاں صحابہ تو بھی دور ہو گئے ہیں، اساں آل تو بھی دور ہو گئے ہیں۔ میں ہکا آیت مبارکہ اس دی تفسیر کر دینا۔ رب العالمین قرآن کریم دے اندر ارشاد فرمایا اہدنا الصراط المستقیم۔ میرا بے شک ٹائم پورا تھی اکھڑوتا ہے لیکن اے گل صرف ہکے ہی منٹ دی ہو سی۔ اہدنا الصراط المستقیم، ہر بندہ نماز دی ہر رکعت وچ الحمد شریف پڑھدا ہے تے دعا کریندا مالک اہدنا الصراط المستقیم، مینوں سیدھے رستے دے اوتے چلا۔ ہر بندہ دعا کریندا ہے نا، میں بھی دعا کرینا، تساں بھی دعا کریندے ہو بھئی صراط مستقیم دے اوتے سانو چلنا چاہیے، اساں صراط مستقیم دے اوتے ہوں۔ تو امام بغوی کو آ کے کسی نے پوچھا حضرت اس صراط مستقیم کے ہے؟ تو آپ نے بڑی خوبصورت گل ارشاد فرمائی، فرمایا حضور دی ذات ہے، حضور دی آل ہے، حضور دے اصحاب ہیں، فرمایا انہاں نو جوڑ کے رکھسو، صراط مستقیم ہے، کوئی ہک بھی چھوڑ دے سو گمراہ ہوئے سو۔ اگر آل نو چھوڑے نے تاوی گمراہ ہوئے سو، صحابہ نو چھوڑے نے تاوی گمراہ ہوئے سو، نبی دی آل دے نال تے صحابہ دے نال جوڑ کے رکھے سو، صراط مستقیم ہے، ہمیشہ جنت ہی لگے ویسے۔ سیدھا رستہ ایو ہی نے جو حضور دی ذات، حضور دی آل بیت اطہار تے حضور دے اصحاب انہاں نو جوڑ کے رکھے سو، رب العالمین تھانو سیدھا رستہ عطا کر دے سی۔ مالک تو دعا ہے کہ مالک ساری حاضری قبول فرماوے۔ اگر کوئی ایک منٹ اتے تھی بھی گئی ہے تو کوئی نوجوان ناراض ہوئے تو اساں انہاں تو معذرت خواہ ہیں، مالک تھوڑی ساری حاضری قبول فرماوے۔ وما علینا الا البلاغ۔